کمینے ہٹایا جو سات قدم پیچھے ون جنی ہے اوکھا ویلا ہوئے بچہ ہوا رشتہ بلند ہے جدے تے چوکھا مان ہوئے جدہ دھی دے سامنے پیو تے پیو دے سامنے دھی مری ہوئے مٹی تو فورا تال ہاتھ ودا کے آدھیے بیٹھا سایا گاڑا گاڑ قتل کریں دائی میرے پیو کنشما رکمینہ مرحبا مرحبا جزاک اللہ حوصلے نال ایک وین ہور کریے ایک بندہ دا ہور پڑھیے تے پھر ماتم حسین ہوئے ماتمی عزادار تے دور توں آئے مہمان مک گئی تواڈی زحمت چھویں ضرب تے دھی منت کیتی قاتل حیا نہ کیتا کچھ دے پیو تے ویدی دی اچھی او کچھ فاصلہ آئی جو قاتل دا ہاتھ پیو وال ونجے آتا پیو زخمی ہوندا دھی وال ونجے آتا دھی زخمی ہوندی آئی میں صدقے ہو جا میری ہزار زندگی قربان چھویں ضرب تائیں دھی آدھی رہی ہے میرے پیو نو نہ مار چھویں ضرب دے بعد کچھ دا پیو آدا حیا کر میری دھی نو نہ مار نویں ضرب پیا مرندا یا گردن تے گردن رکھیے آدھی یا رلے لعنت اللہ علی القوم الظالمین وسیع علم الذین ظلموا منقلب ینقلبون بار الہ مجلس عزا قبول فرما اجر و ثواب سید صابر حسین سید فدا حسین سید مشتاق حسین سید ناطق حسین اور والدہ مرحومہ انہاں دے نام اعمال درج فرما بانیان مجلس پاک زوار سید اکمل نقوی سید امجد نقوی سید عرفان نقوی سید وسیع نقوی مالک رزق مال جان اولاد وچ وسعت و برکت عطا فرما جو مریضن ماتمی دے والد سمیت شفا عطا فرما جو بے اولادن اولاد نال آباد فرما بادشاہ دے ظہور تائیں نسلن و مظلوم دی آزاداری نصیب فرما بعد ظہور مولا دے قدمہ شہادت نصیب فرما رب صلی علی محمد و آل محمد و اجل فرج آل محمد ماتم حسین